ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی شہنشاہی بادشاہی اللہ احکم الحاکمین دی ذات واسطے جس پوری کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، داتا گنج بخش غریب نواز ہے، فعال لما یرید وہو علی کل شیء قدیر۔ درود و سلام ہو امام الانبیاء سید الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دلال پیکر حسن و جمال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے خاط
سامعین محترم دعا کرو کہ اللہ میں جو کچھ بیان کراں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت سانو سارے نوں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس نے سانو انسان بنایا ہے۔ انسان بنان تو بعد میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا۔ حضرات محترم، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس کائنات دے اندر سب تو زیادہ کنجوس انسان ہوئے جدے سامنے میں محمد دا نام لیا جاندہ ہے لیکن او دے تے درود نہیں پڑھدا۔ اس واسطے میرے بھائی سب نے جدوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا نام آئے گج بج کے تے رج کے درود پڑھنا ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے خاطر۔ حضرات میں بار بار سبحان اللہ کہلوان دا عادی نہیں، میں تانوں حدیث سنا دیتی ہے، جدا دل کردا ہے کہے، جدا دل کردا ہے نہ کہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس کائنات دے اندر تشریف لے آئے، لوگ جہالت دے اندھیرے اندر کھبے ہوئے سن، کسے انسان نو کوئی پتہ نہیں کہ انسان کیڑا حیوان کیڑا، اولاد نو اپنے والدین دا کوئی پتہ نہیں، بلکہ میں پڑھ رہا سا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ان حالات دے اندر اس کائنات اندر تشریف لے آئے کہ ایک انسان اپنے گھروں چلدا ہے، انہیں چند 3-4 پتھر نال لینے رستے اندر جتھے بھوک لگے گی نا چولہا بنا کے ایک پیچھے رکھ کے 2 اگے بنا کے چولہا بنا کے اتنے کھانا پکا کے تے کھا لواں۔ حضرات وہ گھروں چلے ہے، انہیں ایک جگہ تے بھوک لگی ہے، انہیں چولہا بنا کے اتنے کھانا بنا کے کھا لیا، تھوڑا جہا اگے گیا عبادت دا ٹائم ہویا ہے، انہاں پتھراں دے وچوں ایک پتھر اگے رکھ کے انہوں الہ بنا کے پوجن لگ پے۔ اینی جہالت ایندی گمراہی دے انیرے دے اندر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کائنات اندر تشریف لے آئے اور آ کر کے لوگاں نو دسیا کہ اس رب تو علاوہ حاجت روا کوئی نہیں جے، اس رب تو علاوہ مشکل کشا کوئی نہیں جے، عبادت کس طرح کرنی ہے، اللہ دے کولوں کس طرح منگنا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا کہ دنیا کائنات والیو اسلام دی بنیاد 5 چیزاں دے اوتے رکھی گئی ہے۔ جس طرح انسان ایک کوٹھی تیار کردا ہے، ایک گھر تیار کردا ہے، اودی بنیاد دے اندر کھدائی کر کے اچھا سریا پا کے حضرات بجری سیمنٹ پا کے بنیاد نو پختہ کر لیندا ہے، ایدی بنیاد کسے پاسے ضائع نہیں ہوندی۔ اسی طرح ہی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ اسلام دی بنیاد 5 چیزاں دے اوتے رکھی گئی ہے۔ پہلے نمبر تے اشہد ان لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی عبادت دلائق نہیں، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول اور پیغمبر بنا کے بھیجے گئے۔ بنی الاسلام علی 5، 5 چیزاں دی بنیاد۔ حضرات دوسرے نمبر تے کہ انسان نو چاہیے کہ اللہ دے رستے دے اندر زکات ادا کرے، بھائی کام الصلاۃ نماز نو قائم کرے، اور اگر انسان دے کول طاقت موجود ہے تو جا کے بیت اللہ دا حج طواف کر کے آئے۔ اور آخری میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا صوم رمضان، وہ دی زندگی اندر ماہ رمضان آ جائے تو رمضان المبارک دے روزے رکھے۔ حضرات چند دن تو بعد ماہ رمضان ساری زندگی دے اندر دوبارہ آن والا ہے، کیا اسی اس واسطے کوئی تیاری کیتی کہ نہیں کیتی؟ ساڑھے گھر دے اندر مہمان ہونا ہے نا، اسی ابھی 2-3 گھنٹے پہلوں تیاری کرنی شروع کر لینے۔ اگر کسی بھی کوئی منگنی ویاہ شادی دا موقع ہے، ہفتہ 2 ہفتے 1 مہینہ 2 مہینے پہلوں تیاریاں شروع ہو جاندی ہیں۔ حضرات ساری زندگی دے اندر ماہ رمضان آ رہا، کیا یہ واسطے تیاری شروع کیتی ہے کہ نہیں کیتی؟
حضرات اللہ نے انسان دے اتنے روزے فرض کر دیتے گئے نے. اسی اج سمجھنے ساڈے اتنے روزے فرض نہیں, دل کردا رکھ لینے یا دل کردا چھڑ دینے. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے پیرش تو قرآن لے کے جبریل آئے, اے محبوب جی اینا لوگاں نے اعلان کر دیو, یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. آئیے توجہ کیجئے, غور کیجئے, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اوتے قرآن اترے ہے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو, اے او لوگ جڑے ایمان لے کر کے آئے نے, اے او لوگ جڑے اللہ تے اللہ دے رسول دے اوتے ایمان لے کے آئے نے, کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. تو روزے نو فرض کر دیتا گیا ہے, تو پہلیاں امتوں تے فرض کیتے گئے نے. حضرات انہاں دی الگ کنڈیشن بنائی گئی ہے, انہاں دا دل کردا تے روزے رکھ لیندے سن, انہاں دے تے سارے نو مقرر نہیں کیتا گیا. حضرات انہاں دے تے پہلیاں امتوں دے تے پتہ نہیں کس طرح دے روزے مقرر کیتے گئے نے, لیکن تواڈے تے روزے فرض کیوں کیتے گئے نے؟ لعلکم تتقون, تاکہ متقی بن جاؤ, پرہیزگار بن جاؤ, اللہ دے کول ڈرن والے بن جاؤ. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بنی الاسلام علی خمس شہادت ان لا الہ, کہ انسان گواہی دے کہ اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں, کوئی مشکل کشا نہیں, کوئی بیڑیاں تارن والا نہیں. ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے تے مشرکین مکہ کٹے ہو کہ میرے پیغمبر دے کول آ گئے, اے محبوب جی تسی جو آنے ہو اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں, اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں, سانو اس اللہ دا نسب نامہ دس دیو تے اسی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تواڈے تے ایمان لے آواں گے, اللہ دے تے ایمان لے آواں گے. اسی تینوں دس دینے اسی فلانا بت بنایا, ساڈا فلاں دادا سی فوت ہو گیا, فلاں پردادا سی فوت ہو گیا, اسی او دا بت بنا کے اونوں الہ بنا کے دی پوجا کرن لگ جانے سانو دس تے رب دے بارے بلاندا پیا ہے, او دا نسب نامہ بیان کر دے. تے جگاں دے پیر تشریف فرما نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک نظراں نیویاں کر لیاں. صحابہ کرام سمجھ گئے نے کہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اوتے وہی اتر رہی ہے. تے جگاں دے پیر تشریف فرما نے تھوڑی دیر گزری ہے, جگاں دے پیر نے سر مبارک اتا اٹھایا تے جگاں دے پیر فرماندے نے آ جاؤ جڑے اللہ دا نسب نامہ پوچھ دے ہو, آ جاؤ میں اللہ دے بارے تانوں دس دیواں. سارے لوگ جمع ہو گئے تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. آ جاؤ میں نسب نامہ بیان کر دیواں, اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں جے, قیامت تک رہن والا بلکہ ہمیشہ ہمیشہ اللہ پاک دی ذات رہے گی. ایک دن صحیح البخاری دے اندر روایت موجود ہے, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد اندر تشریف لے آئے نے تے جگاں دے پیر فرماندے نے اے میرے صحابہ توجہ میری طرف رکھے آجے, اے میرے صحابہ میں تانوں 10 سپاریاں دی تلاوت سناواں گا. کنے 10 سپاریاں دی تلاوت سناواں گا. تے صحابہ کرام کام کار نبیڑ کے تے جلدی دے نال مسجد اندر اکٹھے ہو کے آ گئے کہ جگاں دے پیر نے اعلان کیتا کہ 10 سپاریاں دی تلاوت سنانی ہے. تھوڑی دیر گزری ہے, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے تے جگاں دے پیر منبر تے بیٹھ گئے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی پڑھیا قل هو اللہ احد اللہ
अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। जग्गां दे पीर ने तिलावत मुकम्मल कीती है, सूरत इखलास मुक गई है। मेरे पाक पैगंबर उठ के बाहर नु चल पे ने। सहाबा इकराम परेशान हैरान हो गए कि साडे कोलों पता नहीं केड़ी गलती हो गई है। मेरे पाक पैगंबर ने आख्या सी 10 बारे दी तिलावत सुनानी है, सिर्फ इको सूरत सुनाई है। तो जग्गां दे पीर चले गए ने। थोड़ी देर गुजरी है, सहाबा इकराम आपस अंदर गल्लां बातां कर रहे ने। पाक पैगंबर अली सलातो व सलाम वापस आ गए ने। ओ मेरे सहाबा, जेड़ा बंदा 3 मरतबा सूरत इखलास नु पढ़ लेंदा, अल्लाह पाक पूरे कुरान दा सवाब अता कर देंदे ने। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि अगर 10 मरतबा पढ़ोगे 10 सपारियां दा सवाब है। यानी कि जेड़ा बंदा 3 मरतबा सूरत इखलास दी तिलावत कर लेंदा है, अल्लाह पाक पूरे कुरान दा सवाब अता कर देंदे ने। आ जाओ अल्लाह दे कोलों नेकियां कटियां कर लईए। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने कि रमजान अल मुबारक आ जाए ते रमजान अल मुबारक दे अंदर कुरान दी तिलावत जेड़ी है कसरत दे नाल ज्यादा करदे आ जे। अगर तुसी एक सपारा पढ़दे हो, रमजान दे अंदर 2 सपारे पढ़ने ने। अगर तुसी 3 पढ़दे हो ते 4 पढ़ने ने। या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस सियाम कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून। रोजे फर्ज किए गए ने, तकवा इख्तियार करने वाले बन जाओ, मुक्तदी बन जाओ, अल्लाह दे कोलों परहेजगार बन जाओ। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु किसी ने पूछा, ऐ उमर जी तकवा किन्नू किया जांदा है? तकवे दे बारे सानू दसिया जाए, अल्लाह दा डर किन्नू किया जांदा है? ते हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु कहंदे ने, ऐ सवाल करन वाले गल सुन लवो। एक इस तरह रस्ता है जिदे आसे पासे कंडे लगे हुए ने, खारदार रस्ता। इंसान अपने कपड़े समेट के अपने आप को बचा के रस्ता अबूर कर जाता है, क्रॉस कर जाता है। इस तकवे की मिसाल इसे तरह ही है। दुनिया के अंदर आया गुनाह ही गुनाह ने, सैड़ा ते गुनाह है। इंसान अपने आप को समेट के बड़े अच्छे तरीके जिंदगी दो तो रुखसत हो जाता है। हजरात इनू तकवा किया जाता है, इनू इंसान किया जाता है, इनू किया जाता है कि अल्लाह दे कोलों डरिया जाए। हर गुनाह कर लगे सोचना कि मालक वेंदा पिया है, पिंड का नंबरदार देखेगा तो मेरी बेइज्जती हो जाएगी। हजरात लोगों को डर जाने लेकिन अल्लाह को नहीं डरदे। लअल्लकुम तत्तकून। रोजे फर्ज क्यों किए गए ने? मुत्तकी बन जाओ, परहेजगार बन जाओ, अल्लाह दे कोलों डरने वाले बन जाओ, इबादत करने वाले बन जाओ, अल्लाह दे अगे सर झुकाने वाले बन जाओ। आवेदना मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन इस तरह मिंबर ते चढ़ते जा रहे ने। इब्ने हबान दे अंदर रवायत मौजूद है, सही अलबानी ने सही आख्या, सिक्के बंद रवायत। मेरे पाक पैगंबर अली सलातो व सलाम इस तरह मिंबर ते चढ़ते जा रहे ने, मिंबर ते तशरीफ फरमा ने ते जग्गां दे पीर ने 3 मरतबा आमीन आख्या, 3 मरतबा आमीन आख्या। बड़ी मशहूर रवायत है। मेरे पाक पैगंबर अली सलातो व सलाम ने जो आमीन आख्या ते सहाबा इकराम तवज्जुह करदे पे ने, ऐ मेरे महबूब जी अज तुसी पता नहीं क्यों आमीन आख्या, केड़ी वजह हो गई है, किदे वास्ते दुआ या बदुआ कीती है? ते जग्गां दे पीर फरमांदे ने, हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला ने रवायत दे रावी ने कि जग्गां दे पीर मिंबर ते तशरीफ फरमान ने 3 मरतबा आमीन आख्या ते जग्गां दे पीर फरमांदे ने, आतानिया जिबरील अलैहिस्सलाम, मेरे को जिबरील आए सन ते आके कहंदे सन, या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐ महबूब जी ओ बंदा जिदी जिंदगी दे अंदर ओदे मां बाप आ गए ने, मां या बाप दोवां दे विचों एक ओदी जिंदगी दे अंदर बुढ़ापे अंदर ओदे कोल पहुंच गया है, ओने ओदी खिदमत कोई नहीं कीती। फकद माता
اس حال اندر نوجوان فوت ہو گیا, ماں باپ دے کول پہنچے نے, وہی خدمت کوئی نہیں کیتی, پیار کوئی نہیں کیتا, محبت کوئی نہیں کیتی. حضرات ڈانٹیا چھڑکا ماریاں نے, کرو کٹ دیتا, رات انہاں دے نال پیار کوئی نہیں کیتا. فقد ماتا, ایسے حالت اندر وہ بندہ فوت ہو گیا. نا فقد ماتا فدخل النار, وہ بندہ جہنم اندر چلا جائے گا. تے جبریل علیہ السلام کہندے نے محبوب جی ثم آمین یقول آمین, کہو نا آمین تے میں آکھیا آمین. پہلے نمبر تے گل کیڑی سمجھ آئی, اگر والدین بڑھاپے اندر انسان کو پہنچ جانا, انسان دا حق بندا ہے کہ دی خدمت کرنی ہے, انہاں دے نال پیار کرنا ہے, انہاں دے نال احسان کرنا. اے نہیں کہ انہاں نوں دھکے مار کے کرو کٹ دینا, مار کے کائنات دا قرآن اعلان پیا کردا ہے. اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. انہاں دے نال پیار کرنا ہے, انہاں دے نال محبت کرنی ہے, انہاں دے نال احسان کرنا ہے. یار ادھر تیرا بڈھا باپ بیمار پیا ہے, آوازاں لگا لگا کے تھک جاندا ہے, تو دی گل سنن واسطے تیار کوئی نہیں ہوندا. باہر تیرا دوست آیا دروازے تے کھٹکھٹ کیتی ہے, حضرات دروازہ کھٹکھٹیا, دوڑ لگا دیتی ہے, اپنے یار بیلی دے نال چلا جانا ہے. اپنے باپ دے کول 5 منٹ بہنا گوارا کوئی نہیں کردا. تیری ماں بیمار ہے, وہ دے کول 5 منٹ بہنا گوارا نہیں کردا. رات نو کتے نو کھانسی آ گئی ہے, تو تے میں کہنے جا ابا چلا جا, جا کے ڈیڑی دے اندر منجی ڈالا, دروازے دے کول منجی اپنی لے جا. ساری رات سانو سون کوئی نہیں دیندا. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. جگاں دے پیر فرماندے نے کہ اپنے والدین دے نال احسان کرنا ہے, انہاں دے نال پیار کرنا ہے. وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ, انہاں واسطے شفقت دے, پیار والے, محبت والے, رحمت والے بازو پھیلا دینے نے. بڑھاپے اندر تیرے کول پہنچ گئے نے, تیرا حق بندا انہاں دی قدر کیتی جائے. اج تو جوان ہو گیا, تو اپنے باپ نو کہندا تو میرے واسطے کیتا ہی کی ہے. اج تینوں گلاں لگ پیاں نے, پڑھ لکھ کے وڈا ایس پی بن گیا جی کہنا میرے باپ نے میرے واسطے کیتا ہی کی ہے, سارا کچھ تے میں کیتا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ وہ دی زندگی اندر دوواں وچوں ایک یاد باپ یا دی ماں آ گئی ہے, تے دی خدمت کوئی نہیں کیتی. اس سال اندر مر گیا تے داخل النار, وہ بندہ جہنم اندر چلا جائے گا. اے محبوب جی کہو نا آمین, تے جگاں دے پیر کہندے نے آمین. تے دوسرا بندہ کیڑا بندہ, توجہ میری طرف رکھیا جے, گل بڑی قیمتی کرن لگا وا, لمحہ فکری اپنے دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جایا جے. حضرات سوچ لیا جے ساڈی زندگی اندر کنے رمضان مبارک گزر گئے نے, کہ اسی روزے رکھے نے کہ نہیں رکھے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دوسری مرتبہ پھر آمین آکھیا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول جبریل آئے نے, کہ آن کے کہندے نے شہر رمضان, او بندہ جی دی زندگی دے اندر رمضان مبارک دا مہینہ آ گیا, او نوجوان, او بڑھاپے والا بندہ جڑا تندرست ہے, صحت مند انسان ہے, وہ دی زندگی دے اندر رمضان مبارک آ گیا ہے, لیکن وہ دا قدر کوئی نہیں کیتا, وہ دے نال پیار کوئی نہیں کیتا, وہ دے نال محبت کوئی نہیں کی. کی مطلب ہے کہ رمضان مبارک دا استقبال کوئی نہیں کیتا, وہ دے روزے کوئی نہیں رکھے. عام معاشرے اندر یار کسے دے گھر مہمان آ جائے, اگر اسی کسے دے گھر مہمان چلے جائیے, سانو پانی نہ پوچھے, سانو روٹی نہ کھواوے, ساڈے کول 5 منٹ 10 منٹ نہ بے, اسی پنڈ اندر آ کے کہنے فلاں بندے دے گھر نہ جایا جے, وہ کسے دی قدر کوئی نہیں کردا, وہ تے کسے نال پیار ہی کوئی نہیں کردا. انہیں تے سانو سکا پوکا پانی بھی نہیں پوچھیا سی, وہ دے گھر کوئی نہیں جانا. حضرات ادو کی حال ہوئے گا جدو رمضان المبارک اللہ دے کول جا کے کہے گا کہ میں فلاں جگہ پتلی پنڈ دے اندر گیا وا, لوگاں نے میرے نال پیار کوئی نہیں کیتا, میرے نال محبت کوئی نہیں کیتی, میرا استقبال کوئی نہیں کیتا, نہ مینوں
पानी पूछिया ना मैनू खाना खवाया। ते अल्लाह कहणगे दस मेरे बंदे रमजान मुबारक तेरे को लगी आसी क्या तू रोजे रखे ने कि नहीं रखे? उस टाइम की हाल होएगा? मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने ऐ मेरे सहाबा दूसरे नंबर ते वो बंदा जिहदी जिंदगी अंदर माह रमजान आ जाए ओदे रोजे ना रखे इस हाल अंदर मर जाए फदा कालन्ना ओ बंदा जहन्नम के अंदर चला जाएगा, वो बंदा जहन्नम रसीद हो जाएगा। कि जबरील अलैहिस्सलाम कहंदे ने महबूब जी आखो आमीन। ते मैं आखिया आमीन क्यों बंदा जहन्नम अंदर चला जाए। अज लम्हा फिक्रिया अपने गिरबान अंदर चाक के वेख लईए ना रमजान मुबारक आने वाला है ओदे वास्ते की तैयारियां कीतियां ने, ओदे वास्ते की इंतजामात कीते ने। ए नहीं सोचिया यार असी कहने कोई कारोबारी बंदा रमजान आ रहा ते माल स्टॉक कर लईए अगो रेट वध जाने ने ईद दे उत्ते महंगा बेचांगे। किसी ने यह नहीं सोचिया कि रमजान मुबारक आ रहा मस्जिद अंदर स्पीकर कोई नहीं असी तराबियां किदां पढ़ांगे, गर्मी होएगी पक्का कोई नहीं असी किस तरह जाके अल्लाह की इबादत कर लवांगे। ना मेरे भाई किसी को कोई फिक्र नहीं, हर इंसान अपने काम के अंदर उलझिया पिया है। या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस्सियाम कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून। रमजान आने वाला कदर कर ले आजे, प्यार कर ले आजे। अगर चाहने के जन्नत मिल जाए फिर रमजान मुबारक दे रोजे रख ले आजे। अगे चला मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने कल क़यामत का दिन होएगा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने रमजान ते कुरान इंसान की सिफारिश करेंगे। कल क़यामत का दिन होएगा, इंसान सामने हाजिर किया जाएगा। तो अगर इंसान कुरान पढ़ता होया तो इधरों कुरान आ जाएगा ऐ अल्लाह जी कायनात अंदर बंदा मैनू पढ़ता रहा है, मेरी खातिर इस बंदे नू माफ करके जन्नत दा दाखला दे छड्डो। अगर कुरान पढ़िया ही ना तो फिर सिफारिश कौन करेगा? मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने इधर कुरान चला जाएगा, रमजान आ जाएगा, रोजा आ जाएगा, अल्लाह के सामने खड़ा हो जाएगा। ऐ अल्लाह जी मैं रोजा तुहाडे सामने खड़ा होया वा। इस बंदे ने जो मैं को गया सा मेरा इस्तकबाल किया, मेरे नाल प्यार किया, मुकम्मल रोजे रखे ने, अल्लाह मैं सिफारिश करना वा रोजे कबूल फरमा के जन्नत अंदर दाखला दे दे। हज़रात अगर रोजे रखे ही ना हो तो फिर अल्लाह के सामने की जवाब देवांगे, अल्लाह नू की मुंह विखावांगे। इस वास्ते मेरे भाई रमजान मुबारक आने वाला एदा कदर कर लईए, एदे नाल प्यार कर लईए। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने ते इंज करके सहाबा इकराम तशरीफ फरमाने जग्गा दे पीर वाज़ो नसीहत कर रहे ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ऐ मेरे सहाबा क्या तुसी मुफलिस बंदे नू मल मुफलिस हो? क्या मुफलिस इंसान नू जानदे हो कि नहीं जानदे? ना ना महबूब जी साडे नजदीक मुफलिस बंदा होए जिहदे कोल पैसा कोई नहीं, जायदाद कोई नहीं, मालो मता कोई नहीं, गरीब जिहा माड़ा जिहा बंदा है सारा सी ते ओनू मुफलिस जानने आ। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मेरे सहाबा ना ना मुफलिस ओ बंदा नहीं, मुफलिस ते ओ बंदा है कल क़यामत दा दिन होएगा, एक बंदा सामने हाजिर किया जाएगा, एक बंदा सामने लिया जाएगा, तेरे नामा अमाल का वजन कर लिया जाएगा, वो अमाल इन्ने होंगे कि इंसान जन्नत अंदर चला जाएगा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं अल्लाह फरमानगे मेरे फरिश्ते हो इस बंदे नू पकड़ो तो जन्नत अंदर दाखिल कर दो। तो फरिश्ते उस बंदे नू पकड़नगे जन्नत की तरफ ना लैके जा रहे होंगे, सही बुखारी की रिवायत लैके जा रहे होंगे, पिछों एक बंदा आवाज लगाएगा, वो कहेगा ठहर जाओ रुक जाओ, इस फलाने बंदे नू जन्नत अंदर ना दाखिल करे आज। फरिश्ते कहेंगे केड़ा बंदा जड़ा आवाज़ां लगा रहा, तेनू वापस लिया जाएगा।
میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابہ جدو اس بندے نے واپس لے آندا جائے گا تو بندہ کہے گا اللہ جی کل دنیا دے اوتے میں کمزور ساں اے طاقتور سی انہیں مینوں تھپڑ ماریا بلا وجہ تھپڑ ماریا میں آکھیا کل قیامت دا دن ہوئے گا میں دے کولوں دنیا تے بدلہ لین جوگا نہیں سا میں آکھیا کل قیامت دا دن ہوگا اللہ دے سامنے تیرے کولوں بدلے لے لواں گا انہیں مینوں تھپڑ ماریا مینوں تکلیف دیتی ہے مینوں دا بدلہ چاہیدا اس تو بعد جنت اندر چلا جائے گا اللہ فرمان گیا میرے بندے داستے صحیح تو انہوں تھپڑ ماریا تو کہے گا جی جی اللہ جی میں فلاں موقع تینوں تھپڑ مار بیٹھا سا میرے کو غلطی ہو گئی ہے تے اللہ فرمان گے میرے بندے ہو اے میرے فرشتے ہو اس طرح کرو آ جڑا بندہ جنت اندر جا رہا ہے جنیاں پیڑیاں نیکیاں سے تھپڑ دیوت بن دیاں نے او کڈ کے جڑے تھپڑ ماریا گیا ہے او دے نامہ مال اندر پا دیو او دے نیک گناہ کڈ کے او دے نامہ مال اندر پا دیو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے صاحب و کتاب ہو جائے گا او بندہ واپس چلا جائے گا دوبارہ وزن کیتا جائے گا ہجے او دے نے اعمال نے کہ بندہ جنت اندر چلا جائے پھر جنت دی طرف جا رہا ہوئے گا حضرات رمضان المبارک آ رہا ہے اسی روزہ رکھیا ہوندا ہے تے لوگاں دی چغلیاں کردے رہنے ہاں روزہ رکھیا ہوندا ہے لوگاں نوں تکلیفاں دیندے رہنے ہاں روزہ رکھیا ہوندا کھان دا کوئی حیا نہیں زبان دے نال گالیاں نکالتے رہنے ہاں ایک دوسرے نوں تکلیفاں دیندے رہنے ہاں باز آ جاؤ اللہ دے کولوں ڈر جاؤ ایک دوسرے نو بلا وجہ تانت شنی نہ کریا کرو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے دوبارہ فرشتے نو پکڑ لین گے جنت دی طرف لے کے جا رہے ہون گے پچھوں ایک اور بندہ آواز لگائے گا رک جاؤ ٹھہر جاؤ میرا حساب اس نال باقی ہے میں کمزور سا اینے میرے بننے دے اوتے قبضہ کیتا سی یہ طاقتور سی میں آکھیا کل قیامت دا دن ہوئے گا میں تیرے کول حساب و کتاب لے لواں گا فرشتے نو واپس لے آن گے وہ کو پوچھا جائے گا وہ نامہ مال وچوں نیکیاں کڈ کے حضرات وہ گناہ والے پلڑے دے اندر سٹ دیاں جان گیاں تے وہ نیکیاں جیڑیاں نے انہوں دے دتیاں جان گیاں اس بندے دے گناہ وہ پلڑے دے اندر پا دیتے جان گے حضرات اس طرح کر دیا 10-15-20 بندے بھگت جان گے پیچھے نظر دوڑائی جائے گی جگہ نے پیر فرماندے نے توجہ میری طرف رکھیا جے بہت بڑی لین لگی ہوئے گی جنہاں نے اس بندے کو حساب لینا ہوئے گا حضرات دے سارے جڑے ثواب نیکیاں کیتیاں ہون گیاں تھوڑیاں کر کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑی لین لگی ہوئے گی انہاں دے اندر تقسیم کر دتیاں جان گیاں انہاں سارے دے گناہ کڈ کے او دے نام اعمال دے اندر ایڈ کر دتے جان گے جگاں دے پیر فرماندے نے کہ او بندہ جڑا جنت دی طرف جا رہا ہوئے گا اللہ فرمان کے میرے فرشتیوں اس باد نصیب نو پکڑ لو تینوں مودیاں کر کے جہنم دے اندر سٹ دیو اللہم اجرنا من النار اینو کیا جاندہ مفلس بندہ اینو کیا جاندہ مل مفلسو کیڑا بندہ جڑا بلا وجہ کوئی بندہ چلدا جا رہا ہے ایویں انہوں تانا مار چھڑیا ایویں کوئی چلدا جا رہا ہے ایتھوں اٹھن لگیا ایویں کسے نو ٹھڈ مار دیتا کسے دی جُتی چک کے لکا لئیے کسے دا ڈنگر کھول کے چھڑ دیتا اینو مفلس کیا جاندہ ہے نا میرے بھائی اگے اسی روزے بھی رکھ لینے ہاں تے اس طرح دے کام بھی کری جانے ہاں نہ میرے بھائی نہ میرے برادر باز آ جاؤ اللہ دے نال پیار پا لو لوگاں نو تکلیف نہ دیا کرو بس اپنے کام دے نال کام رکھیا کرو جے اگر چاہتے ہو کل قیامت والے دن جنت دا داخلہ مل جائے پھر باز ہونا پڑے گا اللہ دی عبادت کرنی پڑے گی یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ کو دعا ہے اللہ پاک جو کچھ سنیا سنایا سنا کے میرے سمیت سانو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین.